چھوٹی عید تو بعد نے جی کلاساں لگ دیاں سن تے بابا جی پوچھتے ہوندے سن جی ہاں بھائی کیڑے پنڈ دا ہے جی؟ وہ کہندے میرا فلانا پنڈ ہے. تو استاد صاحب فرماندے سن تینوں پتہ ہے پڑھولا کینوں کہندے ہیں؟ ہن نہیں پتہ بندیاں نوں. پھر استاد صاحب پوچھتے سن کہ جڑی رسی دے نال ٹگیاں دا منہ بنیا جاندا ہے کہ او ادھر ادھر منہ نہ مارن، تینوں پتہ اس رسی نوں کی کہندے ہیں؟ وہ جدوں نہیں سی آندا استاد صاحب فرماندے سن تو خاک پینڈو ہے. اچھا پنڈ دے جڑے بندے نے انہاں دی گل بڑی چنگی ہے، انہاں چ ول نہیں ہوندے. ہاں اگر 2 نمبر چودھریاں دے پیچھے ٹرنا شروع ہو جاؤں کہ جدھر چودھری صاحب نے کیا میں ووٹ بھی ادھر دینا، چودھری نے کوئی تیری قبر ہی چاہنا ہے. کی انہاں دا کمی بننا ہے تے انہاں دا بنو کہ جن کو دنیا میں حضور کی ذات ایسی ہے جڑا حسنین کریمین دے نانا جان دا کمی بن جاوے نا تے کائنات ہی چودھے تو وڈا چودھری کوئی نہیں ہو سکتا. غلامی کرنی ہے تو پھر رسول اللہ کی کرو. بندہ چوڑا ہو کہ ہاں بھائی کیدا نوکر ہے، بندہ چوڑا ہو کے کہے میں رسول اللہ دا نوکر ہے. اور کیدا نوکر ہے؟ شاہوں کے تکبر سے بھی دب کر نہ رہا میں، آخر کس بارگاہ خاص کا گدا ہوں میں. نوکری کرنی تو پھر رسول اللہ دی کرو. علامہ اقبال فرماندے ہیں حضور دی غلامی ایسی چیز ہے جڑی بندے نو ہر غلامی تو آزاد کر چھڑ دی، کسی دا غلام ہی نہیں رہنا. سبحان اللہ. بابا جی دی تے کیا بات ہے ہی ہے. قیامت تک جی میں گل یاد رکھنا، آج دا دن نوٹ کر لو. او وقت آن لگیا نا جی 20 یا 25 یا 30 سال تو بعد بندے انہاں لوکاں نو تلاش کرن گے جنہاں نے حضرت امیر المجاہدین دا چہرہ ویکھیا ہوئے. وہ کہنا اے او بندہ جنہیں وقت مجدد دا چہرہ ویکھیا، اے او بندہ جنہیں او دا چہرہ ویکھیا کہ جڑا خود معذور سی لیکن دنیا نو ٹرنا سکھا گیا. اے او بندہ. بابا جی دی پگڑی دی بھی کیا بات ہے. باقی بابا جی دیاں کیڑیاں گلاں جی ایک گل میں کر رہے ہیں جی. بابا جی دی قیامت تک او دا بھی جوڑ کوئی نہیں پیدا کر سکتا، او دا مول کوئی نہیں دے سکتا. بابا جی دے جملے دیاں بھی کیا باتاں. لیکن کدی استاد صاحب مائک جدوں تقریر شروع کر دے سن تے تقریر شروع کرن تو پہلے اس طرح کر دے سن اے دی بھی کیا بات ہے، اے دی بھی کیا بات ہے. اور قیامت تک بابا جی دی جڑی اے دا جواب کوئی نہیں دے سکتا.